لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل
إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دین اسلام میں جس طرح عبادات کے طریقے سکھلائے ہیں، معاملات اسی طرح دین اسلام نے اسلام دے منن آلیاں خوش خلقی نرم گفتار کلام چ نرمی اور تلطف اور خوش اخلاقی دا حکم دیتا۔ خود پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انتہائی اعلی درجے دے اخلاق دا مظاہرہ فرما کے امت واسطے نمونہ چھوڑیا۔ صحابی رسول فرمیندن کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم لم یکن فاحشا ولا متفحشا، آپ نے پوری زندگی مبارک وچ کدے بھی فحش کلامی نہیں فرمائی۔
بلکہ وہ صحابی فرمائندن کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تہاڈے وچوں بہترین انسان اوے احسنکم خلقا، جس بندے دا اخلاق سب تو اعلی وے او انساناں وچوں بہترین انسان ہے۔ اور ایک دوسری روایت وچ فرمایا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم لم یکن سبابا ولا فاحشا ولا لعانا ولا یجزی بالسیئۃ السیئۃ ولکن یعفو ویصفح۔ فرمایا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم لم یکن سبابا، آپ نے پوری زندگی وچ اپنی مبارک زبان نال کدے گال نہیں کڈی، ولا فاحشا، کدے فحش کلامی نہیں فرمائی، ولا لعانن، تے آپ نے زندگی وچ کدے کہندے تے لعنت بھی نہیں فرمائی۔ لعنت دا لغوی معنی ہوندا ابعد عن رحمت اللہ، اللہ دی رحمت کولو دور ہونا۔ زندگی کدے گال نہیں کڈی، کدے فحش کلامی نہیں کیتی، تے کدے آپ صلی اللہ علیہ وسلم لعانن، لعنت نہیں فرمائے۔ ہن ذرا تسی تے میں انہاں دونوں حدیثاں ویکھاں کہ آپ صلی اللہ علیہ وسلم تا ساری زندگی کدے اپنی زبان مبارک نال کدے کہیں کو گال، تے اسی ساڈی تا معاشرتی حالت ای وے، کچھ نوجوان دوست ہوندے نا ایک دوسرے دے، وہ اس نو ملن واسطے آوے دروازے تے دستک دیندا نا، اے پوچھدا کون ہے، وہ اگو ماں بہن دی گال کڈ کے آدا فلانیا میں آیا کھلوتا، اوت باہر نکلدا نا، دوسرا دوست آندا او اس نو دو چار سنیندا، اچھا تو فلانا، وقت مل دن تک گالیاں دا تبادلہ ہوندا۔ اور اگر تساں محسوس نہ فرماؤ تا جڑے بزرگ حضرات ہوندے انہاں بزرگاں نو چاکھو قرآن پڑھو، تسبیحات کرو، اے اللہ دا ذکر کرو، قرآن مقدس دی تلاوت کرو، تب بڑکڑے کے آدن مینڈی زبانہ تے نہیں چڑھنا، تے گالیاں کنجے زبانہ تے قرآن چڑھے جنہ زبانہ تے گالیاں چڑھیاں پئی، رک دی نہیں۔ بیوی نو بلایا گال نال، بچیاں نو بلایا گالیاں نال، انہاں دوواں حدیثاں نو تسی تے میں بھی سامنے رکھاں تے بس اپنی حالت نو انہاں حدیثاں تے پیش کراں۔
حقیقت سن چاہیدا کہ اسی او اخلاق اپناویے جڑے اخلاق نبی کریم صلی اللہ علیہ وسلم. آپ اتنے عالی اخلاق دے مالک ہیں، آپ دے جڑے دوست ہیں نا، دوست صحابہ، او آخ دن کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے لا یجزی بالسیئۃ السیئۃ، آپ صلی اللہ علیہ وسلم نے کدے برائی دا بدلہ برائی نال نہیں دیتا، ہمیشہ برائی دا بدلہ آپ نے اچھائی نال دیتا، خیر نال دیتا، بھلائی نال دیتا. وَلَٰكِن يَعْفُو وَيَصْفَحُ، اگر خدا نہ خواستہ آپ نال کوئی بندہ زیادتی کر گھنیا نا، تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم اتنے اعلی اخلاق والے کہ آپ زیادتی کرن والے نو معاف کریں دے ہوندے، تے معاف بھی انج نہیں اج معاف کیتا تے کل وقت ایٹھیاں تو اوہ نے یار میں نال ہنج کیتا جئی، بلاکن یعفو و یصفحو، آپ انج درگزر فرمیندے کہ بس زندگی بھر اس دی اس غلطی دا کدے تذکرہ بھی زبان تے نہیں آنے دے. اگر کہیں ترش روی نال گل کیتی نا سخت لہجے نال، صحابی فرمیندے نے اساں آندے پیاں غزوہ حنین تو واپس، اساں تھوڑا جہا سفر کیتا، بندے اکٹھے ہو گئے دیہاتی اعرابی لوگ، او نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ کے چمڑ گئے، اور ایک بندے اتنا کیتا کہ آپ چادر مبارک آپ نے اتنے اوڑی ہوئی، اس چادر چھکی اتنے زور نال کہ آپ صلی اللہ علیہ وسلم دے وجود مقدس تے اس دا نشان پہ گیا. آپ صلی اللہ علیہ وسلم نے وعدہ جڑا اللہ مال دیتے نے میں دیو، کتنے سخت لفظاں تے چادر آپ دی اس چھک گدی. صحابی رسول فرمیندن نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے کچھ بھی نہ آکھیا، مسکرائے، مسکرا کے فرمایا اگر میرے کول مال ہویا نا تو میں تین دے کے توراں ہا تے تو میں بخیل بھی نہ پایا تے بزدل بھی نہ پایا. یہودیاں دا ایک عالم ہے، یہودیاں دا عالم ہے، او ایک دن آیا، سعد بن صنع اس دا نام ہے، او آدھا میں تہاڈے وچ نبوت دیاں ساریاں نشانیاں ویکھ لیاں پائیاں ویندیاں، اج تک میں دو نشانیاں نہ ویکھ سکا. ایک ایوے کہ جڑا پیغمبر ہوندا اس دا حلم اس دے غصے تے اچا ہوندا، ڈاڈا ہوندا، یعنی وہ بردبار ہوندا، اپنے غصے تے قابو پا تے دوسرا اگر اس نال کوئی زیادتی کرے تو او زیادتی دا بدلہ نہیں لیندا، بلکہ الٹا اس دے نال خیر دا جملہ آکھدا، خیر خواہی کریندا. میں یہ دو گلاں ویکھیاں نہیں اج تک. او خود آدا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی مجلس مبارک ہے، ایک دیہاتی بندہ آ گیا،
آ کے آدھا یا رسول اللہ میں فلانی قوم تے قبیلے دا بندہ اتھوں میں ٹر کے آیا مدینہ تے غربت بڑی ہے، تساں میں کوئی مال عطا کرو کہ میں اپنی قوم دی خدمت جا کے کروں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی طرف دیکھا، انہاں فرمایا میرے کول کوئی شے نہیں تے نہ کوئی گھر وچ کوئی چیز ہے کہ میں اس نو دے دیواں۔ او جڑا یہودیاں دا مولوی ہے نا، او آدھا اگر میں تہن مال دے دیواں تے تساں وقت جسے لبوسات ہوئی تا میں دے دے ہو، انج کر لگیے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں تو دے مال تے بت مال آسی میں تن اس دے بدلے چ دے دے سا۔ 80 مسکال سونا اگھنایا۔ کتنا؟ ایک مسکال 4 ماشیاں دا ہوندا۔ 4 ماشے تو سمجھیں گے نا، ماسے، ایک مسکال 4 ماسیاں دا ہوندا۔ اس آندے 80 مسکال سونا، بندہ سائل منگن آیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس سارا سونا اس نو دے دیتا، فرمایا ونج اے گھن ونج اپنی ضرورت بھی پوری کر تے اپنی قوم دی ضرورت بھی پوری کر۔ ہن ہے اس یہودی دا ادھار، حضور اکرم صلی اللہ علیہ وسلم اور صحابہ اکرام ایک جنازہ پڑھ کے مڑیاں دن تے حقیقت دا نال ٹیک لا کے آپ صلی اللہ علیہ وسلم بیٹھن تے صحابہ بھی کول اجرے، اے آیا او یہودی عالم تے آنے نال اس حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے گل میں چو ہاتھ رکھ کے دا، آپ دی چادر مبارک چھکی، تو میرا قرضہ نہیں دیونا، میرا قرضہ دیو۔ اور جملے اس تے سنو، سخت ترین جملے، تسا جڑے بنی عبد المطلب ہو نا، تسا ہمیشہ ناد ہندہ ہو، تسا لوگوں نو قرضے گن کے واپس نہ کریں دے۔ اس جے گل میں جو ہاتھ رکھا، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تھے، انہیں جھٹک دیتا، فرما اگر اللہ دے نبی نہ ہو منا تو میں تیری گردن اتار کے رکھ دیں گا۔ تسی ہن ویکھو آپ صلی اللہ علیہ وسلم دے اخلاق مبارک، حضور اکرم صلی اللہ علیہ وسلم عمر اساں کاوڑی نہ تھی، تونڈا حق بندا آئی، تو اس نو آکھیاں تو منگن لگا تا بہتری طریقے نال اپنا قرضہ مانگ، تے میں تو آکھیاں اس دا قرضہ دیو جی، ہن ون انج کر اس دا جتنا قرضہ او قرضہ بھی واپس کر تے 20 سا کھجوراں دے اس نو زیادہ دے میں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اس نو لے گئے ایک باغ وچ، اور باغ وچ جا کے اس دا جتنا قرضہ بندا آئی نا او دے دیتا، تے 20 سا کھجوراں دے زیادہ دیتے۔ او یہودی عالم آکھن لگا اے زیادہ کیوں پہ دیندا؟ انہاں فرمایا کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہائی، او جڑا میں تن جھڑک دیتا ہائی نا، اے اس دے بدلے وچ پہ دین دیں۔ اس جس ویلے اپنا قرضہ وصول کر گدا، او آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آ کے آدھا میں مسلمان ہونا چاہتا ہوں۔ اے آپ دے اخلاق عالیہ دا مظاہرہ۔
مورخین لکھیں دن وہ عالم مسلمان ہویا تے اس نو تک کے بہت سارے یہودی ہور بھی مسلمان ہوئے۔ عرض میں یہ کرنا چاہتا ہوں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کتنے اعلی اخلاق والے، کوئی ترش روی نال گل کرے تو آپ اس نو ترشا جواب نہیں دیں دے۔ اگر کوئی ایسا ہوئے کہ بے ادبی دے جملے چاکھے تو آپ صلی اللہ علیہ وسلم اس دے جواب وچ خیر دے جملے آکھتے ہوندے۔ اللہ اساں بھی اس دی توفیق عطا